Yeah.
هيك برضه بيلان بسم الله قرا بيلان بسم الله قرا بسم الله قرا جدا اكبر آیا جائیں کچھ منگیا حسین دیتا میں صدقے تھی ونجا جائیں کچھ منگیا میرے کریم اتنا دیتا آلیا حسین بھی آئی بی بی آ کیا حسین میں جو منگا دے سیں سیدہ دے بھین میں کریم ہاں جو منگ میں دے ساں یہ اللہ سمجھیں بی بی آ دے تو کریم ہے میں لجپال دی دھیاں لجپال دی بھینا اگر میں منگا تو دے سیں سیدہ دے بھین منگ میں دے ساں بی بی آ دے وقت دینے تمہیں کوئی ہو اکبر دے بسم اللہ کرنا تے شیر پڑھنا چاہنا شیر تو توجہ کیوے میں نہ بچ رہا اکبر نو اکبر دا بھیر سجاد تے اسگر دا زندگی دلال آمن بدر یعنی اوندی سخاوتی حد نہ مک گئی جائیں منگیا حسین دیتا بھین پتر منگیا حسین پتری دے چھوڑیا کریم کتنا ہے شیر پڑھنا چاہنا تے دعا پیا گندا کہ میرا بچڑا ہا اکبر نور اکبر دا ویر سجاد تے اسگر دا اکبر نور اکبر دا حسین پتر دے چھوڑیا بس وین کرنے رو وین سن میرے بادشاہ حسین پتر دے چھوڑیا سیدہ دے بھین جڑا منگا ولا دیمی دامی دی صبح میرا امام پتر منگا دی خاطر بھین دے خیمہ گا دے دروازے تے ہن کھڑی آئے آکے انما دی آیت پڑی ہے میری آلیہ حسین دے کیا دیئے اما فضا وانے دیکھا دروازے تے کون سوالی آیا کھڑے میرا وطن ہے میرا گھر ہے دعا مل گئی ہکو وینی میں کرنے بی بی آدھی اما فضا وانے دیکھا دروازے تے کون سوالی آیا کھڑے جناب فضا نے ڈٹھا حکل مار کیا دیئے ماں مرونی بھیرا سوالی پڑھ گیا بھی نہیں بیرا کوریٹو سو حسین بادشاہ دا ہنجو نین سامن دے بدل بن گئے بینا دی حسین کیوں رو نین کھڑا نہ روویں سیدہ دے بین نانے دا دین نہیں بچدا میں کو اکبر پتر والا ہے کر چھوڑی ہکو وینی میں کرنے بین نانے دا دین نہیں بچدا میں کو اکبر پتر والا دے بھین بھیرا دے گلے چھے بہاں پاتے ہاں بی بی آدھے کہیں قیمت میں وہ ٹکرا نہیں سکے تیرا پہلا ویر سوال تے کی اکبر خیرات مگی وہ میں ہزار دفعہ پڑھا ای ہو وین وہ سنا میرا بچڑا میری سین بھیرا دے پاس رو کے کیا دے میرا بچڑا
تیار کیتا ہے اکبر میدان وچ آیا ہے ادھا وین پڑدا حسین دا سونا بچڑا گھوڑے دی زین تو لتھا ہے میں پڑھ چھوڑا ہے تے سن چھوڑا ہے سوال تا کریاں زوار عربی ایڈی جلدی جو پڑھی جو حسین دا سونا بچڑا گھوڑے دی زین تو لتھا ہے لتھا کیویں ہوں جیویں زین تو لتھا جن اکبارا لتھا کر بل دے سہرا آنکھ قاتل کو ہن راضی ہے وہ پیری پوری تھے منشا اکبر آنکھا کا ہے اکبر آگئی ہو پھل جا کدو